جی السلام علیکم ناظرین، میں حمد حسن نواز چدھڑ۔ تے جیویں کہ بہت سارے لوکاں نوں پتہ ہے کہ ساڈا آفس ٹائم 2 وجے ختم ہوندا ہے۔ 2 وجے توں بعد اسی تھوڑی دیر بیڈمنٹن کھیلنے آں تے اس توں بعد اپنے اپنے گھر ٹر جانے آں۔ جیویں ہی میں گھر گیا واں تے باہر بال تے شبال نے آ کے رولا پانا شروع کر دتا ہے۔ میں رات دے 4 وجے اسے طرح ہی خوشحال گھروں باہر نکلیا واں، جیویں کہ اج کل انڈیا دی عوام پاکستان کولوں جنگ ہار کے فیر وی بڑے پراؤڈ نال دسدی ہے کہ اسی جنگ جت گئے ہاں۔ गजब बेइज्जती है। کیونکہ تہانوں پتہ ہے کہ شادی شدہ بندے دا کم توں گھر آ کے تے فیر رات نوں 4 وجے باہر جانا کڈا اوکھا ہو جاندا ہے، لیکن میں اوہناں نوں ایہی فیل کرایا کہ I am happy۔ اوہناں مینوں کہیا کہ سانوں بھکھ لگی ہے، اسی باہر کوئی چیز کھان واسطے ٹر پئے ہاں۔ رستے چ مینوں یاد آیا کہ میرے کول تے پیسے ہی کوئی نہیں، میرا والٹ گھر رہ گیا تے میری جیب چ صرف 200 توں 300 روپے ہے۔ ایہہ وی ایڈے بھکھے سن، اوہ 200-300 روپے چ ہی خوش ہو گئے۔ کہندے نیں، آؤ جی، 200-300 دی کوئی چیز کھا لینے آں۔ بڑی مستی نال موٹر سائیکل چلاندے ہویاں ایہناں جناح پارک دا رخ کیتا ہے۔ ایہناں سمجھیا کہ امین کھوئے والے کول جا کے کوئی چیز کھانے آں۔ لیکن انھے کتے ہرناں دے شکاری، ہرناں اس ٹائم کتھوں لبھن؟ امین کھوئے والیاں وی اگے کتا ہی بہایا ہویا سی۔ اوتھوں مڑدیاں مڑاندیاں سارے جناح پارک چ کوئی چیز نہیں ملی ہے، کیونکہ تہانوں پتہ ہے کہ 4 وجے the time سی تے ساڈا شہر چھوٹا ہے، ایس ٹائم ایہہ سارا شہر ستا ہی ہوندا ہے۔ ریگل چوک دا رخ کیتا ہے، اوتھوں وی ساری ناکامیاں توں بعد بتی چوک دا رخ کیتا ہے۔ بتی چوک سانوں اک خالی ریڑھی والا ملیا تے اوتھوں میں ہمت کر کے اوہنوں پچھیا کہ اج سانوں ایس ٹائم کھان واسطے کیہڑی چیز ملے گی؟ جیویں اسی بابے کول پہنچے ہاں، سانوں پتہ لگا کہ بابے نے دال چاول لائے ہوئے نیں۔ میں بابے نوں دال چاول اک پلیٹ the order کیتا ہے۔ جدوں ہی کوئی چیز کھان لگنے آں تے ایہہ اوہ چیز میرے سامنے رکھدے نیں نا، تے مینوں ہمیشہ ایہی لگدا ہے کہ ایہہ میرے دوویں یار کسے ریاست دے شہزادے نیں تے ہر شے مینوں پہلوں اس توں چکھاندے نیں کہ کتے ایہنے زہر تے نہیں پایا ہویا ہے۔ تے جدن ایہناں دا ایہہ راز میرے تے فاش ہو گیا، اودن میں امیر ہو جاں گا۔ میرے دو چار چمچ تے لان توں بعد ایہناں وی آرڈر دتا ہے۔ اس ٹائم دے وچ ایہہ دال چاول سانوں کسے وی مٹن بریانی توں گھٹ نہیں سن ہیگے ہے۔ بڑے مزے نال اسی دال چاول کھادے نیں۔ بابا جی نوں 300 روپیہ دتا ہے۔ میں ایہناں دی جیباں دی تلاشی لئی ہے تے زویب بھائی دی جیب چوں 200 روپیہ نکل آیا۔ تہانوں پتہ ہے کھان توں بعد چاہ نہ ہووے تے کھان دا مزہ نہیں آندا ہے۔ اس توں بعد موبائل مارکیٹ دے سامنے کوئٹہ نصیب چائے والیاں کول اسی گئے ہاں، بڑے مزے دے تن کپ چائے لئے نیں۔ نوش سیریز دے وچ اسے طرح ہی تہانوں بہت ساریاں کھان پین دیاں چیزاں کور کر کے دیندے رہاں گے۔ ملنے آں اک اگلی ویڈیو دے وچ، اودوں تک لئی رب راکھا۔